بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ تَرَى أَعْيُنَهُمْ تَفِيضُ مِنَ الدَّمْعِ مِمَّا عَرَفُوا مِنَ الْحَقِّ۔ ہر وقت کا ہنسنا یوں ہی تجھے برباد نہ کر دے، تنہائی کے لمحات میں کبھی رو بھی لیا کر۔ اور جس کے ایک آنسو سے ہزاروں دل تڑپتے ہیں، کسی کا عمر بھر رونا یوں ہی بیکار جاتا ہے۔ جیڑی اکھ جگراتا کٹدی نہیں، وچ سجدے اتھرو سٹدی نہیں، تتا سرب اس اکھنوں لگا دے تو دل قدسیاں دے تڑفا دے تو۔ حمد و ثنا اللہ وحدہ لا شریک دی ذات پاک واسطے، جو کل کائنات دا حاجت روا مشکل کشا اور بے نیاز بادشاہ ہے۔ انگنت لا تعداد بے شمار بے حد و حساب درود و سلام ہوں سید کائنات امام القبلتین جد الحسن والحسین تاجدار ختم نبوت نور الہدا احمد مجتبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ آلہ وسلم دی ذات اقدس و اطہر اعلیٰ اولا بلا واسطے۔ دوستو، بزرگوں، عزیز ساتھیوں، نوجوان بھائیوں، اسلامی روحانی بہنوں اور مائیوں، میری دعا ہے کہ اللہ پاک جامع مسجد قباء اہل حدیث محلہ وقاص ٹاؤن تتلے عالی دے اندر میرا تواڈا خطبہ جمعۃ المبارک دا عظیم الشان پروگرام اور باذوق بر وقت حاضری اللہ تعالیٰ اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ محترم جناب اجاز رحمانی صاحب اور حضرت مولانا قاری عبید الرحمن صاحب اور محترم جناب ثناء اللہ صاحب اور محترم جناب سید توصیف اجاز اور سیٹھ محمد عثمان اجاز صاحب اور اس مسجد دے جتنے نمازی نے سارے دے سارے، جتنے جماعتی نے سارے دے سارے، جتنے ساتھی نے سارے دے سارے، مرکزی جمعیت اہل حدیث دے بزرگ، یوتھ فورس دے نوجوان بلکہ مائیاں پہنا سمیت
ਜਿਨ੍ਹਾਂ ਨੇ ਦਾਮੇ ਦਿਰਮੇ ਸੁਖਨੇ ਜਿਸ ਲਿਹਾਜ਼ ਜਿਸ ਅੰਦਾਜ਼ ਦੇ ਨਾਲ ਹਿੱਸਾ ਮਿਲਾਇਆ ਹੈ ਇਸ ਖੁਤਬੇ ਜੁਮਾ ਦੇ ਪ੍ਰੋਗਰਾਮ ਦੇ ਅੰਦਰ ਔਰ ਹਾਜ਼ਰੀ ਨੂੰ ਯਕੀਨੀ ਬਣਾਇਆ ਹੈ, ਮੇਰੀ ਦਿਲੀ ਦੁਆ ਹੈ کہ اللہ تعالیٰ سب ਨੂੰ جزائے خیر عطا فرمائے۔ ملک دے حالات توڑے سامنے نے، سیاسی کشیدگی، جلاؤ گھراؤ، میں رات ملتان جلسے اندر بیان کرن دے بعد قریباً 1 بجے رات ہی چل پے ساں براستہ موٹر وے لاہور، اتھوں کاموں کی تو پھر فجر دی نماز پڑھ کے تواڈی خدمت حاضر ہو گیا، چونکہ عمران خان نو جو حملے دے طور تے کوئی فیر گولی لگی ہے، اُتی وجہ کر کے ملک دے حالات ناسازگار سن، تو میں اللہ دا شکر ادا کردا، میں پریشان سا کہ شاید نہ پہنچا جائے، لیکن اللہ دا شکر ہے کہ اللہ نے مینوں پہنچا دیتا ہے اور وعدہ وفا کرنے دی توفیق عطا فرمائی ہے، اللہ قبول فرمائے۔ وقت انتہائی مختصر ہے، ایک عنوان دے نال چند معروضات عرض کرنے دا میرا ارادہ ہے۔ عنوان ہوئے گا جناب رسول اللہ کے آنسو صلی اللہ علیہ وآلہ وسلم۔ بہت بڑا وظیفہ ہے، بحالت وضو یقیناً 2 رکعتاں پڑھ کے ساتھی تشریف فرماؤ، اور جمعے دا ماحول بڑا پاکیزہ ہوندہ ہے بنسبت کانفرنساں بڑے بڑے پروگراماں اجتماعاں جلسیاں دے نا جی، وہ ہور ماحول ہوندہ ہے۔ جمعے دی نشست مختصر اور بڑی پاکیزہ ہوندی، ہر بندہ باوضو 2 رکعتاں پڑھ کے اللہ دے گھر سے بیٹھا ہوندہ ہے، تے درود شریف پڑھیا جائے اس عالم دے اندر، اس گھڑی دے اندر اور مسجد دے اندر، یہ بہت بڑا وظیفہ ہے اور باعث برکت و رحمت ہے۔ جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے آنسوਆਂ دا میں ذکر کرانگا۔ اگر کوئی بندہ رو پے نا جی، گھر دے اندر کوئی بچہ رو پے نا، تے سارے نو پتہ ہے کہ تے بچے، لیکن سیانے بندے او دا رونا سن کے پریشان ہو جاندے نے، بلکہ او دی امی نو کہندے نے اینو چک لے، اینو چپ کرا، اینو کوئی چیز دے، کوئی کھلونا دے، یعنی بچے دا رونا برداشت نہیں ہوندا۔ اور والدہ جڑی جنوں ماں دے نے او دے کول تے اولاد دا رونا ویکھی نہیں نہ جاندا، ماں باپ اولاد دے دکھ نہیں برداشت کر سکدے، یہ حقیقت بات ہے۔ بچہ اصرار کر دے امی میں فلاں چیز لینی ہے، کھلونا لینا ہے، مینوں پیسے چاہیے نے، امی کہندی ہے تیرا ابو تینوں دے کے گئے، نہیں میں 500 مینوں چاہیے، ابو نے 100 مینوں کھڑاتا ہے، میں فلاں چیز لینی ہے، ابو تے چلے گیا اپنے کام تے ڈیوٹی تے، کرو بیر شام نو آئے گا، اے پچھے ماں نہ لاڈ پیار کر دے بچہ، اصرار کر دے، حتیٰ کہ اصرار کردہ بچہ پھر رونا شروع کر دے، حتیٰ کہ وہ بچہ پھر زمین تے نیچے لیٹنا شروع کر دے، اور جدوں ہاتھ پیر مار کے تے سر فرش تے زمین تے تلے رگڑ دے نا تے روندہ ہے، چیخ دے، ماں کولو پھر بچے دا رونا ویکھیا نہیں جاندہ، ماں اٹھ کے تے اندروں کٹ کے پیسے بچی نو دے دین دیئے، تے آندھی ہون ابے نو نہ دسی، تے چپ کر کے لے لے جڑی چیز لینی تے باقی پراواں پینا نو بھی نہ دسی، پھر وہ بھی زد کرنگے، ٹھیک ہے۔ تے جے ماں دے کول نہ بھی ہوئے تے وہ گوانڈو وانڈو پھڑ کے بھی روندے بچے دا رونا برداشت کر سکدی نہیں، وہ دی حاجت پوری کر دیندی۔ اور میرے بھائیو، میں ممبر پاک تے کھڑا ماں وضو دے نال، اے مسئلہ تسی جان دے ہو، اے ہونے تسی مسئلے تے پہنچ جانا ہے، کیونکہ تسی سن رکھے مسئلہ تو علم اندر ہے، علماء بیان کرتے نے، قرآن میرے سامنے ہے، نبی دی حدیثہ میرے ذہن اندر نے، میرے توڑے محبوب علیہ السلام نے فرمایا جڑا عرشاں دا رب ہے نا، او اس ماں نالو کئی گنا ود کے اپنے گناہگار بندے نال پیار کرتا ہے۔ ہن دسو مینوں سوچو غور کرو، جدو بچہ روئے تے ماں باپ کو نہیں ویکھیا جاندہ، کسے بندے کو نہیں ویکھیا جاندہ، تے جدو گناہگار روئے تے اللہ تعالیٰ دی رحمت کے میں نہ جوش اندر آئے۔ اصل چ ساڑھے دل سخت ہو گئے نے، سنو رونا آندہ نہیں ہے، ٹھیک ہے۔ اور نبی علیہ السلام نے فرمایا سی میرے صحابہ کائنات دے لوگو، جو میں محمد
صلی اللہ علیہ وسلم جاندہ وانا تے جو اللہ نے منو دکھائے ظاہر بات ہے جو آپ نے دیکھے ہوتے اسی نہیں نہ دیکھیا آپ نے حدیث پاک دے ذریعے سنو دسیا ہے لیکن اکھاں نال اسی نہیں دیکھیا مثال دے طور تے شب معراج نو سرکار نو اللہ نے آسمانہ پار بلایا اور جہنم وکھائی کہ نہیں وکھائی جنت وکھائی کہ نہیں وکھائی اسی تے جنہیں نہ وکھی لیکن نبی علیہ السلام دے فرمان اور زبان تے یقین کر کے قرآن تے ایمان رکھ کے من لیا نا اللہ اکبر میری مائیاں پہنائیاں ہون گیاں یقیناً سن لو نبی علیہ السلام فرماندے نے میں جنت دی بھی سیر کیتی تے مینوں جہنم بھی کھائے گئی لیکن میں جدو جہنم دے گیٹ تے گیا نا تے جہنم دے دروازے تے جہنم دے بوئے تے میں ویکھیا تے مرد ٹاواں ٹاواں نے تے بیبیاں دی بہتی بھیڑ تے رش مینوں نظر آیا اللہ اکبر تے بی بی عرض کر دیاں یا رسول اللہ یا حبیب اللہ اے عورتاں دی بھیڑ جہنم دے بوئے تے کیوں سی نبی علیہ السلام نے فرمایا کہ اپنے خامدہ دی ناشکری کر دیاں نے تے ناشکری اتنا وڈا گناہ ہے کہ بیبیوں تو انو جہنم تے لے پہنچیا ناشکری نہ کریا کرو اگر ماڑی جنی تکلیف آ جائے تے فوراً ساری کیتی کرتی کھوپ آ کے گھر والے نو کہنا میں تے جدن دی تیرے گھر چاہیے میں اس گھر چ سکھ ویکھے ہی نہیں میں سکھ ویکھے ہی نہیں ہے او بیچارہ ساری زندگی ڈیمانڈاں پوریاں کر کر کے فرمائشاں پوریاں کر کر کے خواہشاں پوریاں کر کر کے ہاں جی کپڑے راشن بل گھر مکان بچے پڑھائیاں وردیاں ٹیوشناں رکشے کفالت تربیت خوشی غمی مر جی ضروریات خواہشاں اور بیاہ شادیاں تیاں پتاں دے سارا کر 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 کے اینو جناب لاہور پھرا مری لے جا عمرے کرا حج کرا اے بیچارہ مرد ساری زندگی کر کر کے مر گیا اے ترس دی ہے کہ کتے میری کر دی کدی زندگی دے اندر تے منہ بول کے مینوں انی حوصلہ افزائی کر دے کہ تہاڈا جی شکریہ تسی جی بڑے اچھے جے تسی جی بڑی کاوش کیتی تسی جی بہت کچھ کیتے یعنی زبانی کلامی چند شکر گزاری دی جملے بھی بی بی اپنے گھر نو خوش کرنے واسطے نہیں بول سکتی او ترس دے او دے کان سکدے نے کہ کترے میرے گھر دی اے بول چھڑ دی کہ تساں بڑا کچھ کیتا ہے تہاڈیاں بڑیاں کاوشاں منتاں نے میں تہاڈی شکر گزار ہاں تے میری بہن سن لے میری ماں سن لے اللہ دے نبی نے فرمایا کہ جیڑی قوم جیڑی عوام جیڑے انسان انسانہ دا شکریہ نہیں نہ ادا کر سکدے اور رب دا بھی کر سکدے نہیں کر سکدے اور ناشکری ایسا بڑا گناہ ہے کہ نبی علیہ السلام نے فرمایا میں جہنم دے بوئے تے بیبیاں دی بھیڑ ویکھیے خامدہ دی ناشکری نے انہوں کتھوں تک پہنچا چھڑیا جہنم دے بوئے تک پہنچ گئیاں نے اس واسطے گزارش یہ ہے میرے بھائیوں میرے بزرگوں میرے نوجوان ساتھیوں امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا جو میں ویکھے گل یاد ہے نا جو میں ویکھے اگر تسی ویکھ لیندے تسی ہس دے گھٹ روندے بہتا اور اگر تسی ویکھ لیندے جان جاندے نا تے تسی گھر چھڑ دیندے وسیب چھڑ دیندے آبادیاں چھڑ دیندے مرجی چھڑ دیندے بیوی بچے چھڑ دیندے کاروبار چھڑ دیندے دنیا داری چھڑ دیندے تسی روندے تے چیخ دے چلاندے تے جنگلاں نو منہ کر جاندے تے رو رو کے اپنی زندگیاں جنگلاں چی ختم کر کے کھپا دیندے حتیٰ کہ تواڈے تے موت آ جاندی تانوں ہاسے بھول جاندے تسی رو رو کے جنگلاں چ زندگی تمام کر دیندے اگر جو میں ویکھے کاش تسی ویکھ لیندے امام الانبیاء سونے محمد صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ بندہ اگر اللہ دے سامنے رو پے نا ایک آنسو دا قطرہ اگر او دی اکھ چوں نکل آئے نا تے اللہ جہنم دی اگ نوں ٹھنڈیاں فرما دیندے ایک قطرہ انہاں وی اسی کرن جو کہ کوئی نہیں اے جیب دے وچوں کتے 500 والا نوٹ ڈگ جائے نا میں نا 150 والا نوٹ اگا پیچھے ہو جائے نا تے بندہ سر پھڑ کے بہ جاندے آندے پانی پرے کر دیو چاہتے میرا دل کوئی نہیں روٹی تو نوال اندر نہیں جا رہا میرا 200 روپیہ سی پنی کتھے گیا لایا بھی کوئی نہیں خرچ بھی نہیں کوئی تا مینوں سمجھ نہیں آندی گیا کڑے پاسے بندے نوں رات نیند نہیں آندی 200 500 1000 دا اگا پیچھے ہو جائے گیا تے گیا کڑے پاسے
اللہ اللہ اور بجلی دا بل چوکھا آ جائے تے مہنگائی دے دور اندر اسی پریشان ہو جاندے ہیں ہن بندا کیے تے کردے کیاں ہیں جی گھر دا سرکر نظام کتنا چلے گا شادیاں بھی آ گئیاں نے تے میں پوری کتنا کراں گا آمدن کوئی نہیں کاروبار مندہ پیا ہوئے بندہ پریشان ہو جاندا ہے اور بندہ کوئی ایکسیڈنٹ ویکھے نا روڈ تے بندہ رو پیندا ہے کسے جنازے شامل ہوئے نا تے بندہ او دا چہرہ آخری دیدار کر کے رو پیندا ہے تے کدی آپاں میرے سمیت سارے سوچئے ساڈی زندگی 20 سال لنگ گئی وہ 40 سال لنگ گئی وہ کسے دی 50 سال لنگ گئی ہے کسے دی 60-70 سال لنگ گئی ہے آپاں اپنے 40-30-20-50 سالاں دے وچوں ویکھیے نظر ماریے کوئی مہینہ کوئی ہفتہ کوئی دن کوئی رات کوئی سال کوئی رمضان کوئی جمعہ کوئی دن کوئی رات کوئی گھنٹہ کوئی منٹ کوئی سیکنڈ اجدا کوئی نماز اداں دی کوئی تہجد اجدا دا کوئی جمعہ اداں دا ساڈی زندگی چ بھی ہے کہ کلیاں بہ کے رب دے ڈر کولوں ساڈے آنسو نکلے ہون اگر ہے تے الحمدللہ اگر نہیں تے سرفراز حیدر دعوت فکر دیندے کہ ہر وقت کا رونا ہر وقت کا ہنسنا تجھے یوں ہی برباد نہ کر دے تنہائی کے لمحات میں کبھی بیٹھ کے رو بھی لیا کرو تے اللہ تیرے مہربان نے میرے نبی سونے محمد صلی اللہ علیہ وسلم فرماتے نے اگر تنوں رونا نہیں بھی آتا نا تے رون والے چہرے دی شکل بنا لو رون والا منہ بنا لو رون والی شکل بنا لو اللہ تعالی راضی ہو جاتے اے کیڈا مہربان رون والی شکل بھی بنا لو اللہ پھر بھی راضی ہو جاتے اللہ اللہ میرا تیرا رونا کائنات دا رونا ایک پاسے لیکن ساری کائنات جو اگر قیمتی آنسو نے تو جناب محمد صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دے نے جن جن مقامات تے کملی والے دے آنسو بہے نے اتھروں نکلے نے دم نکلے نے ہنچوں گریاں نے او کیڑے مقامات نے او کیڑے منظر نے او کیڑیاں حدیثاں نے او کیڑے واقعات نے او کیڑیاں جگہ نے کہ جنہ مقامات تے جنہ جگہ تے کائنات دے سردار مدینے دے تاجدار دے بھی اتھروں نکل آئے میں صدقے قربان چاہواں رسول اللہ کے آنسوں دے نال میں آنسوں والا واس تواڈے سامنے اختصار دے نال رکھنا چاہتا نبی کائنات سونے محمد صلی اللہ علیہ وسلم دے آنسوں دا میں جناب دے سامنے تھوڑے جے وقت دے اندر اختصار دے نال اللہ دا قرآن پڑھ کے نال میں سونے نبی دا سنا فرمان پڑھ کے تیرے سامنے رسول اللہ دے آنسوں والا بات رکھنا چاہتا ہاں تو جو کرنا میرے بھائیوں معزز سامعین ناظرین سامعات مومنات میری ماما بہناں نوجوانوں تے بزرگوں بچیوں اے رب دا قرآن پہ پڑھ داں پارا 7واں ایت پہلی حق دا اعلان پہ کردہ فرمایا وَإِذَا سَمِعُوا مَا أُنزِلَ إِلَى الرَّسُولِ اللہ فرماتے نے ایمان والیاں دی خوبی اتنی شانی یہ ہے جدوں او سن دے نے نا اللہ جی کیڑی چیز سن دے نے فرمایا ما انزلا جو میں نازل فرمائے سونا قرآن اپنے نبی جناب محمد صلی اللہ علیہ وسلم تے نازل فرمایا ہے میرے نبی تسی سویندے ہو ترا آیونہم تفید من الدم انہاں دیاں اکھاں دے وچوں قرآن سنن دے نال آنسو بہنا شروع ہو جاندے ہیں مما عرفو من الحق انہاں نے حق نو پہچان لیا وے سچ نو جان گئے نے تے انہاں دی اکھاں دے وچوں آنسو بہ جاندے کھینا آؤ میں پیارے نبی دے آنسواں دا ذکر خیر کرنا چاہتا ہے اے حالی ربیع الاول دا مہینہ گزریا ہے نا تے میرے نبی دی ولادت تے باسعادت تے سیرت دیاں محفلاں تے پروگرام تے کانفرنساں تے جلسے تے جمعے تے محفل میلاد بڑا کوئی سیرت پاک دے حوالے نال سنیا ہوئے گا ایک جھلک میں نبی دے آنسواں دی تیرے سامنے رکھن
लगा वां। मेरे नबी जदों दुनिया ते आए ने ते वालिद मौजूद ही कोई नहीं है। मेरे नबी दी अम्मी भी 6 साल दी उम्र दे अंदर वफात फरमा गई है। जदों 8 साल दे होए ने ते मेरे नबी दा दादा जान भी फौत हो जाता है। अल्लाह एक एक करके साए उठा लिए परवरदिगार ने और बेसाया कर दिया इस सायादार को। ये साए पसंद ना आए परवरदिगार को। या अल्लाह वालिदैन अगर बच्चों ते दुनिया ते ना होण ते यतीमां दी किहड़ी जिंदगी हुंदी है। अल्लाह फरमाते ने मैं अपने महबूब नूं कल्ला यतीम नहीं रहन दियांगा बल्कि यतीमे मक्का बना दियांगा। कल्ला यतीमे मक्का नहीं रहन दियांगा, मैं दुर्रे यतीम बना दियांगा, रहमतुल लिल आलमीन बना दियांगा। मैं अपने सोने महबूब नूं बड़ियां शानां ते अज़मतां ता फरमा दियांगा। मैं सदके कुर्बान जावां मां जी हलीमा दे कोल तरबियत कफालत और दुध पीण दे बाद रज़ात दे अयाम मुकम्मल करन दे बाद जदों आप अपनी अम्मी जनाबे वालदे माजदा मोहतरमा बीबी आमना दे कोल आ गए खैणना ते कुछ मेरे नबी वड्डे सारे हो गए खैण, एवें चलन फिरन जोगे हो गए खैणना। ते एक दिन बीबी आमना मेरे नबी दी वालदे मोहतरमा मेरे नबी दे दादा जान सरदार अब्दुल मुतलिब नूं अर्ज करदियां ने, आपने सौरे मोहतरम नूं अर्ज करदियां ने, आदियां ने सरदार जी जे तुसीं इजाजत दिओ ते मेरा दिल करदा है ना मैं अपने बेटे नूं नाल ले लवां ते जाके इनू अपने वालिद दी कबर भी दिखा के ले आवां। इहदी वालिद दी कबर तो मैं भी हो करके आवां, नाले इहदे जड़े नानके ने ना उन्हां दे बार बार पैगाम आ रहे ने, बार बार उन्हां दे सनहे आ रहे हैं। बीबियां ते बीबियां, बाबे ते बाबे, निक्के ते निक्के ते वड्डे ते वड्डे, सारे मेरे नबी सोने मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम दे बारे पैगाम खलवा रहे हैं। आंदे ने आमिना हुण ते मुहम्मद वड्डा सारा हो गया होएगा, खत दा जमाना भी बड़ा घट नजर आंदा है। इंज मोबाइल नहीं, इंज जरिया बलाग नहीं है ना, खत भी कोई खाल खाली लिखना पढ़ना जान देना। मैं सोने नबी दे ऐलाने नबूवत तो पहले दे वक़्त दी गल कर रहा हाँ, अजे मेरे नबी ने ऐलान भी नहीं फरमाया नबूवत दा। आमना आंदियां ने मैनू पैगाम आ रहे ने कि हुण ते अब्दुल्ला दी निशानी वड्डी सारी हो गई होएगी, हुण ते तेरा बेटा चलन फिरन जोगा हो गया होएगा। अरे आमिना आना कदी सानू मोहम्मद ही मिला जा, कदी सानू अब्दुल्ला दा बेटे ही विखा जा। पुत आमना किते आप ही आके फेरा मार जा, चक्कर लगा जा, मिल जाना। ते मेरा दिल कर दे मैं चली जावा। ते मेरे नबी दे दादा जाना दे ने तुसी तैयारी करो। तैयारी हुई है, मेरे नबी दी अम्मी आमना ने तैयारी कर ली है और मेरे नबी ने भी नाल तैयारी कर ली है। और इन्हां दोनों दी खिदमत वास्ते मेरे नबी दे दादा जान उम्मे ऐमन नूं नाल तैयार कर देंदे ने, उम्मे ऐमन नाल तैयार करते ने। और आप फरमाते ने उम्मे ऐमन तू खिदमत करनी है मेरे बेटे दी, तू ख्याल रखना है आमना दा। अल्लाह जदों जान लगे ने ना ते मेरे नबी दे दादा जान इन्हां नूं अलविदा करन वास्ते आए ने। ओ यार उदों दे हालात दे मुताबिक और माहौल दे मुताबिक बंदियां नूं बंदे अलविदा भी करदे सन ते रसीव भी करदे सन। मुहब्बत प्यार दे नाल अलविदा करना, मुहब्बत प्यार दे नाल रसीव करना, नाले सुन्नत तरीके मेहमान दा हक अल्लाह ने बनाया है। अज दे दौर दे अंदर ते उथों ही ओके कह देंदे ने, उथों ही बाए कह देंदे ने, उथों ही अल्लाह हाफिज कह देंदे ने। बल्कि मैं वेखे मेहमान नाश्ते ते बैठे होंदे ने ते आंदे ने अच्छा जी ओके बाए, मैं ते फिर चलिया दफ्तर दे अंदर, मैं ते फिर चलिया दुकान ते, मैनू जाना है मैं दफ्तरों लेट हो रहा, अच्छा ओके तुसीं फिर चले जाया जे। बल्कि कई
مہمان نماز فجر ادا کر کے اجے بستر تے لیٹے پے ہوندے نے تے او منہ تو پلا لا کے آندے نے ٹھیک ہے ستے پے نے تے پھر انہاں نوں ستے ہی رہن دیو تے میں چلیاں دس دیا جے نا نہیں نہیں مہمان دا ادب ہویا کردا ہے مہمان دا حق ہویا کردا ہے کہ تے آ جائے مہمان او کوئی کھان واسطے نہیں آندا کوئی بھوکا نہیں کھان پین دا ہوندا مہمان آندے نے چاہ واسطے محبت پیار واسطے اور مہمان رب دی رحمت ہویا کردے نے مہمان میرے رب دی رحمت ہویا کردے ہیں تے رحمت دی قدر کری دی ہے نا اے سردار عبدالمطلب بی بی آمنہ نو ودا کرن واسطے جا رہے ہیں مکے تو باہر نکلے نے دور تک الوداع کرن واسطے آئے نے نا اللہ تے جدوں تو ودا کرن لگے نے سردار عبدالمطلب فرماتے نے آمنہ میں جان تو منع نہیں کر رہا میں تو انہوں الوداع کرن بھی آ پایا کھڑا ہاں میں تو انہوں اجازت بھی دے چھڑی ہے لیکن میں انی ریکویسٹ کرنا چاہتا ہوں انی گزارش کرنا چاہتا ہوں جا رہی ہیں جے تے زیادہ دیر نہ رہا جے چھیتی واپس آ جائے جے جلدی مڑ کے آ جائے جے کیونکہ تو انہوں پتہ نہ جدو دا میرا بیٹا عبداللہ فوت ہویا وینا ادو دا میرا دل ہی نہیں لگدا گھر دے اندر اللہ نے رحمتاں کر چھڑیاں نے مینوں پوتا نصیب ہو گیا ہے میں انہوں وینداں تے اپنے بیٹے دیاں یاداں بھی تازہ ہو جاندیاں نے اے والدین ہویا کر دیکھیں والدین ہویا کر دیکھیں اللہ ساڑھے گھر دی رونق سونا محمد ہے ساڑھے گھر دا سنگار سونا محمد ہے لہذا جلدی واپس آ جائے جنا ایمن فرما دیا نے میں اپنے بیٹے نو لے کے گئی ہاں اللہ تے نانکیاں دے کول اپنے بیٹے نو ٹھہران دے بعد جدو واپسی اسیان لگیا نا ابوا دے مقام تے پہنچیا آمنہ اپنے سر دے تاج دی قبر تو بھی ہو کر کے آئیاں نے اپنے بیٹے نو ہی نال لے کر کے گئیاں نے دل تے آندا ہوئے گا عبداللہ اللہ دیاں مرضیاں اج آمنہ آئی کھڑیے تیری قبر تے اللہ دیاں مرضیاں تینوں ویکھنا جو نصیب نہیں ہویا اللہ نے تینوں پوت دے چھڑیا وے اللہ نے تینوں بیٹا عطا فرما چھڑے عبداللہ نہ انہیں تینوں ویکھیا نہ تینوں اپنے پوت دا منہ ویکھنا نصیب ہویا تے آمنہ میرے نبی نو اشارہ کر کے کہندی ہون گیا بیٹا اے ہوئی تیرے پاپا نے اے ہوئی تیری ڈیڈی دی قبر ہے تیرے والد نے یہ تیرے باپ عبداللہ ہیں حضرت آمنہ بھی رو رہی نے میرے نبی بھی رو رہے ہیں رسول اللہ کے آنسوں تے میرے نبی فرماتے نے واپسی آندے آندے ابواد مقام آ گیا ابواد مقام تے میری امی بیمار ہو گئیاں جدو میری امی بیمار ہو گئی نے میں رب کو لو دعاواں کردا سا لیکن اپنا عقیدہ بنا لو دعاواں دے اندر اثر او تو پوندے جدو عرشاں دا رب پاندے جے میرا رب اثر مکا دے وے دعاواں بے اثر ہو جاندیاں نے دوائیاں تے دارو بے اثر ہو جایا کردے نے اور دوجی گزارش میں کرنا چاہتا ہاں ہر مرض دا علاج موجود ہے لیکن موت دا علاج کوئی نہیں ہے موت دا دارو کوئی نہیں ہے ام ایمن میرے نبی دے بارے ام ایمن مائی آمنہ وسیعتاں شروع کر دیندیاں نے آندیاں نے ام ایمن جدو جاویں نہ مکے دے اندر خیری تو پہنچ جاویں ام ایمن آندیاں نے آمنہ تو بھی ٹھیک ہو جائے گی تو بھی ساڑھے نال ہی جائے گی اسی تینوں لے کے جانا ہے تے آمنہ میرے نبی نو سینے تے لٹایا ہویا ہے نالے چومدیاں نے پئیاں نالے روندیاں نے پئیاں نالے آسمان وال منہ کر کے آندیاں نے ام ایمن شاید میرے کولو واپس نہ ہی جایا جاوے شاید میں تھی رہ جاواں میری زندگی وفا کردی ہوئی نظر نہیں آ رہی تے میرے نبی نے جدو انج دیاں گلاں سنیاں نے اپنی امی محترمہ دے کولو تے میرے نبی دے آنسوں ڈگ پوندے نے سونے نبی رون لگ پیندے نے رسول اللہ کے آنسوں تے آپ فرماندیاں نے ام ایمن میرے بیٹے دی انگلی دے دادے نو جا کے پکڑا دینی ہے اور کہنا آمنہ سلام آندی سے نالے آندی سے میری زندگی اگر وفا
वफा कर दी ते मैं तुहानू तकलीफ ना दिंदी, मैं आप अपने बेटे नू पाल लैंदी बड़िया नासां दे नाल, लेकिन हुण इहदा ख्याल रखिया जे इनू बाप भी याद ना आवे, इनू मां भी याद ना आवे, चंगी तरह मेरे बेटे दा ख्याल करिया जे ना। ते मेरे नबी रो रहे ने, उम्मे आमना ने अपने बेटे सोने मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने सीने ते लिटाया होया है ना, और परदेसां दे अंदर मेरे नबी दी अम्मी फौत हो रही है ना, इत्थे मेरे नबी रो रहे ने। ते मौलवी अब्दुस्तार साहब फरमाते ने मक्का दूर अते दूर मदीना खेशा खबर न काई, विच परदेस मुकद्दर वाली अते बात बराबर होई। मेरे नबी वापस आ गए, हमन उत्थे फौत हो गई। इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। आप दे दादा जान सरदार अब्दुल मुतलिब बैतुल्ला दे अंदर कंध दे नाल टेक लगा करके बैठे हुए ने। अल्लाह अल्लाह मेरे नबी आ रहे ने, निके निके कदम उठा रहे ने, उम्मे ऐमन दी उंगली पकड़ी हुई है। ते पता जिन्ना सियाणे बंदे सियाणे ही होया करते ने, वडेरे वडेरे ही होया करते ने, दना दना ही होया करते खैणना। इंज करके वेखिया अब्दुल मुतलिब ने ते कलेजे नूं रुग पै गया। आंदने गल कीए, मैं ते तिन्ना बंदे नूं टोरिया सी ते बंदे वापसी ते दो आ रहे ने, आमना नजर नहीं आ रही, आमना नजर नहीं आ रही। इंज भी नहीं हो सकता कि उत्थे कली रह जावे, ते मेरे बेटे नूं कलियां वापा इंज भी ते नहीं हो सकता, ते पिछे भी नहीं रह सकती, ते है भी कोई ना गल की है। इंज उठे ने सरदार अब्दुल मुतलिब खड़े हो गए हैं। जिहड़े वेले करीब आए ने ना, उम्मे ऐमन भी नेड़े आ गई हैं। अल्लाह अकबर। ते सरदार जल्दी ना लांदे ने, उम्मे ऐमन आमना किथे रह गई है, आमना नजर नहीं आ रही, आमना किधर गई है ना। ते मेरे नबी चंद कदम चले ने, अल्लाह अल्लाह ते अपने दादा नूं चिमट जाते ने, अपने दादा नूं लिपट जाते हैं। उंज भी ते ततलियाली दे वासियों जानदे हो ना, जिन्हां दियां मावां मर जांदियां ने, उन्हां यतीमां दे चेहरे उवें पहचाने जाते ने कि मां मोए यतीम लगे फिरदे हैं। मेरे नबी दा चेहरा कुलमाया होया, निके निके कदम उठाते हैं, मां फौत हो गई है, यतीमी आ गई है। इंज करके मेरे नबी अपने दादा जान नूं चिमट गए ने। आंदे ने दादा बो अम्मी फौत हो गई है, इन्ना लिल्लाहि व इन्ना इलैहि राजिऊन। मेरे नबी दे इत्थे भी आंसू बहे हैं, वो जिसके एक आंसू पे हजारों दिल तड़पते हैं, किसी का उम्र भर रोना यूं ही बेकार जाता है। मेरे और तुहाडे प्यारे नबी सोने मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ऐलान नबूवत फरमाया है। आम मस्जिद नबी के अंदर बैठे हुए हैं ना, एक आने वाला मेरे नबी की खिदमत अंदर आया है। आंदे सोनिया मैं मुसलमान होना चाहता वां, सोनिया मैं कलमा पढ़ना चाहता वां। इंज मेरे नबी ने अपना हाथ अगे बढ़ा छड़िया, फरमाया बैत कर, कलमा पढ़ते मुसलमान हो जा। मेरे नबी ने अगे हाथ बढ़ाया, इन्हें जल्दी नाल पिछा कर लिया है। मेरे नबी परेशान हो गए ने, ते सहाबा वे के हके बके हैरान, आंदने की मजाक कर रहा है। मेरे नबी ने हाथ अगे बढ़ाए, तिने पिछा कर रहा है, एक ही कर रहा है। मेरे नबी नूं आंदे सोनिया परेशानी दी लोड़ नहीं है, मैं बिल्कुल दिलों मुसलमान होना चाहता वां। असल अंदर मैं पहले मसला पूछना चाहना, ए ते दसो अल्लाह मेरे गुनाह पिछले माफ फरमा देगा? ते मेरे नबी ने फरमाया हाँ, इस्लाम दे कबूल करन दे नाल अल्लाह पिछले गुनाहां नूं यकीनन माफ फरमा दिंदा है। ये आंदा है सोनिया जे मैं तुहाडी जुबान चों सुना ते यकीन आ जांदा वे, लेकिन अपने गरेबान अंदर जदों मैं वेंदा वां ते मैं आंदा अल्लाह मेरे वर्गे जालिम नूं किथे माफ करना है, अल्लाह मेरे वर्गे पापी नूं किथों माफियां देगा, मेरे वर्गियां नूं अल्लाह किथे जन्नतां देगा, मेरे वर्गियां वास्ते ते जहन्नम ही पक्की जहन्नम
जहन्नम जहन्नम है। मेरे नबी फरमाते ने यार ऐसा केड़ा गुनाह कर बैठा है। आंदे सुनो फिर अल्लाह दे नबी जी, जमाना जहलीयत वाला, लोग अपनियां बच्चियां जमियां जाइयां नू जिंदा दरगोर करदे सन ते मैनू भी अल्लाह ने बेटी अता फरमा छड़ी है। मैं भी अल्लाह दे हो फजल नाल हुक्म नाल अमर नाल बेटी दा बाप बन गया। जदों मैं घर आया वा ना सफर तो मेरी बेटी चंगी भली वड्डी होई फिरदी सी ना, मैं अपनी बीवी कोलों पूछया किदी बेटी है, ओ आंदा ये अल्लाह वालिया जे जिंदा दरगोर करके कत्ल ना करें ते बेटी ते तेरी है। एक किदी हो सकती है ते अपनी अल्लाह दा माल है, तेरी औलाद है, तेरी बेटी है। ए कितनी प्यारी है, साढ़े घर के अंदर रौनक लगी फिरदी है ना। आंदे चलो मैनू नहीं जिंदा दरगोर करदा। आंदे सोनिया एक दिन मैं बंदियां के अंदर बैठा होया सा ते मैं गल करन लगा ते उन्होंने मैनू पकड़ के बिठा छड़िया। उन्हें क्या बह जा, तू भी एडा वड्डा किते गल करन जोगा रहिंदा नहीं है। तेरे घर के अंदर बेटी जवान परवरिश पा रही है, कल नू तेरा कोई जवाई बन जाएगा, तेरे पल्ले की रह जाएगा। और ततलियाली दे बासियो शेखुपुरा कामों की गुजरांवाला इलाका नौशहर विरका के अंदर रहने वाला, बल्कि पाकिस्तान के अंदर मेरा पैगाम जाए या नेट के जरिए पूरी दुनिया के अंदर पैगाम जावे। अज कई इंज दे भी मैं मुसलमान जानदा वां जिहड़े आंदे ने मौलाना साहब जिन्नियां बच्चियां ज्यादा होणगियां इन्ने दुश्मन बहुते बन जाणगे, जिन्ने जवाई ज्यादा होणगे इन्ने दुश्मन ते शरीक बहुते बन जाएंगे। और कमलिया नबी दा गुलाम इंज दियां गल्लां नहीं कीता करदा। मेरे नबी नू अल्लाह ने 4 बेटियां दा बाप बनाया सी। इत्थे दूजी बेटी जम पे ते बंदे परेशान हो जाते ने, तीजी जम पे ते बंदे परेशान हो जाते ने, बल्कि रोन पै जाते ने। और कमलिया जिस नबी दा कलमा पढ़दे 4 धियां दा बाप अल्लाह ने सोने मुहम्मद नू बनाया वे सल्लल्लाहु, फिर पढ़ो सल्लल्लाहु। मेरे नबी नू अल्लाह ने 4 बेटियां दा बाप बनाया है। गल सुनो तवज्जो दे नाल। मेरे नबी फरमांदे ने अच्छा फिर की होया? आंदे सोनिया उन्हां दा मीणा मैनू खा गया। अल्लाह मैं आया ते अपनी घर वाली नू कि इहनू तैयार कर दे। जदों तैयारी कीती है ना मां ने धी दा, ओए रब जाणदा ई मां अपनी धी दियां तैयारियां किवें कर रही होएगी। इत्थे जदों बच्ची दी शादी होए ना, रुखसती दा वक़्त होए ना, ते मावां तैयारियां कर रही होंदियां ने, नाले रोंदियां फिर रही होंदियां हैं। आदियां ने खुशियां ते बड़ियां ने, लेकिन मेरे अंदर बढ़ के कोई नहीं वेंदा। चावां ते बड़ियां ने, फर्ज अदा कर रहे हैं, बच्ची दी शादी दे दिन करीब आ गए ने, लेकिन मेरे दिल कोलों कोई नहीं पुछदा। बच्ची दी जुदाई नजर आ रही होंदी है। ते जदों डोली अंदर धी भैन नू पाया जांदा है ना, मापे भैणा फिरा ते भैणा फिरा रह गए। गली महल्ले वाले भी रो पैंदे ने, रिश्तेदार भी रो पैंदे ने। नालियां दिन अल्लाह बेचारी दे नसीब अच्छे करे। धियां बेगाना माल हुंदियां ने, अल्लाह केड़ा प्यार ते मुहब्बत। लेकिन जेड़ी मां अपनी धी नू तैयार पई कर दिए कि आखिरी मुलाकात है, आखिरी मुलाकात है, हुणे दे बाप ने थोड़ी देर दे बाद ले जाके इस बेचारे नू जिंदा दरगोर कर देना है। उस मां दे कलेजे ते की गुजरदी होएगी, ओदे सबर दा क्या कहना है। जेड़े वेले तैयार हो गई है ना, अल्लाह अकबर, ते मां अपनी बेटी नू दरवाजे तक बूहे तक विदा करन वास्ते आई है ना, जेड़े वेले कस्सी लैके रस्सी लैके अपनी बेटी नू नाल लैके दरवाजे जो बाहर निकले ना, मां दरवाजे अंदर खड़ी है, जांदी धी दी कंड वेंदी पई, जांदी बेटी दी चाल वेंदी पई है, तुरदी धी दे कदम वेंदी पई है, ओदियां तोरां वेंदी पई है, ते नाले आंदी लैनी धीए हवाले रब दे। किस्मत दियां गल्लां ने, जे जींदे रहे ते मां ते धी दियां मुलाकातां हो जाणगियां, नहीं ते हशर नू अल्लाह दे दरबार अंदर मेल हो जाणगे। ए आंदे मैं लैके अपनी बेटी नू अल्लाह दे सुनिया नबिया जंगल दे अंदर आ गया
جڑے ویلے میں ویرہانے دے اندر آ گیا ہاں تے میں کسی دے نال کڑا کھولنا شروع کر دیتا ہے تے میری بیٹی میرے کو پوچھتی ہے کہ کر رہے جے میں آندا وا کچھ نہیں اللہ او آندی ہے ابو تسی تے مینوں کہ اسی تینوں نانکیاں کول لے کے جا رہے ہاں تینوں ماموں کول لے کے جا رہے ہاں تینوں خالہ کول لے کے جا رہے ہاں تینوں نانی اماں کول لے کے جا رہے ہاں تینوں اپنے نانا کول لے کے جا رہے ہاں تینوں میں رشتہ داراں کول لے کے جا رہے ہاں تے ایتھے جنگل دے اندر کی پے کر دے جے مٹیاں دے اندر نالے ویکھو نا شام پین لگی ہے شام پین لگی ہے اس بیچاری نو کی پتا ایدی زندگی دی شام پین لگی ہے میاں صاحب نے ڈیگر ڈھلے اتے پیاں نے شاماں پنچھی گھرانو آئے او نہیں آندے برت محمد اتے موت جنان لے جائے آدھے میں بچی نو اٹھا کے گڑے دے اندر رکھ چھڑیا ہے جڑے ویلے میں اوتے مٹی گرا رہے ہاں جون دی جگ دی بچی ہے ایتھے بندہ میت دفوندا ویکھے تے بندے کولو ویکھیا نہیں جاندا تے یار زندہ جون دی جاگ دی تے سکی دھی ہے کیڑے ظالم سنگ دل بندے سن آندے میں گڑا کھود کے درگو روپیا کردا واں تے بچی آندی ابو جی میرے کولو تنگ آ گئے جے تے مینوں ایتھے چھڑ دیو میں تواڈے کولو پیسے نہیں منگدی میں تواڈے کولو جُتی کپڑا نہیں منگدی میں توڑے کو لو خرچہ مطالبہ نہیں کر دی میں توڑے ساری زندگی میں تیرے بوئے تے نہیں آواں گی رب گوائے میں جنگل اندری زندگی گزار لواں گی لیکن انج تے نا ظلم کارا آخر میں تیری دھی لگ دیاں تے تو میرا پیو میں ایک ہی ظلم میرے نال کرن لگا ہے آندے میرا دل ایڈا ہی پتھر ہو گیا میں مٹی گرائی جا رہا ہاں میں مٹی گرائی جا رہا ہاں تے میری بچی اللہ دے محبوبہ قبر دے وچوں میرے ترلے پہ لیندی ہے تے آندی ہے نہ میں رواں تے نہ پیسہ منگا نہ میں تیرے گھر آواں ابا جی مینوں دب کے نہ جاویں اے میں تڑف دی مر نہ جاواں میرا دل نرم نہ ہویا سونیا میں آخری قصیدہ ڈپا اٹھایا انج کر کے میں بچی دے منہ تے جدو مٹیاں پائیاں نے زمین کمبے آسمان ہلے انج نکے نکے ہاتھ قبر دے وچ نکے نکے ہاتھ انج بن بن کے بچی مینوں کہہ رہی سی ابا جو کر چلیں سو کر چلیں پر میری بھی یاد رکھ کے جا آندی سی جس دن روز قیامت ہو سی اللہ دے دربارے ابو جی تینوں لب لواں گے آتے لے لانگی بدلے سارے قرآن دے وَإِذَا الْمَوْءُودَةُ سُئِلَتْ بِأَيِّ ذَنبٍ قُتِلَتْ صحابہ نے ویکھیا کہ اللہ دے نبی رو رہے ہیں صحابہ نے یار بس کر دے بس کر بیان ختم کر دے اتھے ہی بند کر دے ویدن اللہ دے نبی دا رو رو کے حال کی ہو گیا ہے رسول اللہ کی آنسو میرے نبی دی یہ بند کر دے میرے والا پنکھا نہ چلائیں اللہ آپ کو جدائے یہ بند رہنے دے اللہ برکت دے وہ ٹھیک ہے چل گیا ہے یا پیچھے والا تو جو میرے لئے پاس میں ماشاءاللہ تے میرے نبی فرماتے نے نہیں بھائی انہوں منع نہ کرو انہوں بیان کر لین دیو انج دے بیان سنن دے نال اکھ وچوں آنسو آ جاندے نے رب دی رحمت ہو جاندی ہے دل نرم ہو جاندے نے آخری میں 3 حدیثیں جناب دے سامنے رکھنا چاہتا ہوں اور اپنا بیان مکمل کرنا چاہتا ہوں میرے نبی نو اللہ نے بیٹا عطا فرمایا حضرت ابراہیم کہہ دیو رضی اللہ تعالیٰ او بولو رضی اللہ تعالیٰ رضی اللہ تعالیٰ عنہ تے میرے بھائی جان ہے جمعے تو پہلے میں وضو کیتا تے چاہ دی پیالے پیتی بیٹھک تے اللہ 3 بیٹی اللہ نے میرے بھائی نو عطا فرمائیاں ہیں نا انشاءاللہ میرا ایمان نالے میں دعا بھی کردا ہاں اللہ اولاد نرینہ بھی عطا فرماوے
اے جننے سمجھ بندر بھی اولاد بیٹھے نے اللہ سب نو اولاد عطا فرما دے جنہ بہنا دیاں گوداں خالی نے اللہ ویر عطا فرما دے اللہ بیٹے عطا فرما دے تے دین والا کون ہے اللہ دی ذات دین والی خینا اے توڑے سیالکوٹ ضلع دی اندر تحصیل پسرور دی اندر پنڈے بن باجوا بندے دا نام تارے کے 8 سال شادی ہو گئے نہ دھی نہ پوتا اللہ نے 8 سالاں بعد 3 پوت 2 دھیاں 5 بیٹے کٹھے عطا فرما چھڑے نے کٹھے 5 بیٹے اللہ نے عطا فرما چھڑے نے اور 5 جوندے جاگ دے نے صحیح سلامت نے بالکل ٹھیک ٹھاک ہیں جے دیوے تے دیندہ اللہ ہے رکھو اسے تے تو تسلا ہے جڑا بھردا ہردا پلا ہے اس لئی نہیں انکار تے ایک دن مر جانا اللہ باجن غیر پکار ایتھے نہیں رہنا دین والا کون ہے بولو دین والی اللہ دی ذات ہے میرے نبی نو اللہ نے ابراہیم عطا فرمائے نا جڑ ویلے ابراہیم بیٹا مل گیا ہے نا حضرت فاطمہ اپنے ویر نال کھیل دیاں نے میرے نبی دیاں بیویاں دا کھلونا بن گیا میرے نبی دا پوت ابراہیم میرے نبی بھی چک لیندے تے گودی لے کے بہ جاندے کدی حضرت بلال چک لیندے کدی حضرت انس چک لیندے کدرے انس آندے نے میں چک کے نبی دے بیٹے نو مسیح تے لے کے آ جاندا صحابہ نو بھی بڑے چاہ چڑے ہوئے سن حضور دا صاحب زادہ وے اے نبی زادہ وے اے رونق بن گیا ہے نالے سارے مدینے دے صحابہ تے صحابیات آندیاں نے تے ازواج مطہرات آندیاں نے نبی دے جننے بیٹے بھی فوت ہوئے سنا بیٹیاں ایس ابراہیم دے بارے سارے نو امیداں لگ پئیاں سن کہ اللہ نے توڑ دے دیتا وے اے دے بارے تے بڑی امیداں لگ گئیاں سانا 17 مہینے نو جدو پہنچ گئے خین حضرت ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ تے میرے نبی دے بیٹے تے موت دا پیغام آ گیا وے انا للہ و انا الیہ راجعون تے حضرت میرے نبی دی بیوی آندی سونیا میں تے اپنے بیٹے نو دودھ بھی نہیں پیوا سکی میرے نبی نے فرمایا میں ویکھے وے اللہ نے آسمان دے پردے ہٹا کے جنت میرے سامنے کر چھڑیے تے تیرے پوت واسطے میرے شہزادے واسطے اللہ نے جنت دے اندر ایک دائی مقرر کر چھڑیے جیڑی دودھ دی مدت رہندی سینا 7 مہینے او مدت دودھ دی پوری کرن واسطے جنت دے اندر رب نے دائی لگائیے جیڑی میرے بیٹے نو دودھ پلا رہی ہے اللہ حضرت ابراہیم فوت ہو گئے رضی اللہ تعالیٰ عنہ میرے نبی نو بڑا صدمہ پہنچیا اوے پتران دے صدمے برداشت نہیں کیتے جا سکتے پتران دے صدمے والدین کو برداشت نہیں کیتے جا سکتے ادھروں میرے نبی دے بیٹے دی میت گھر پئی ہوئی ہے لاش مبارک گھر پئی ہوئی ہے اللہ لاشا بیٹے دا گھر پئی ہوئے تے اے جڑے منافق نے اے جننے مکے دے مدینے دے منافق سانا اے سارے کافر جمع ہو جاندے نے تے میرے نبی دے گھر دے بوئے دے سامنے آ جاندے نے گلی دے اندر چوک اندر کھڑے ہو کے اونچی آواز نال تاڑیاں مارنیاں شروع کر دیندے نے سیٹیاں بجانیاں شروع کر دیندے نے نالے بغلاں بجاندے نے نالے ہستے نے ٹھٹا کر دینے آندے لو جی گالی مک گئی ہے گالی مک گئی ہے اللہ اے ہوئی بیٹا سیاسی انہاں دا بیٹا ہی فوت ہو گیا وے تے انہاں نے کیڑا رہنا ہے گالی ختم ہو گئی ہے کہانی مک گئی ہے قصے تمام ہو گئے تے اوے تتلے علی دیو باسیو جدو گھر گبرو پتران دے معصوم بچیاں دے لاشے پئے ہون نا تے شریک تانے مار رہے ہون تے علاقے دے لوگ مینے مارے ہون تے دل تے اریاں نہیں چل جاندیاں دل تے چھریاں نہیں چل جاندیاں میرے نبی رو رہے نے اپنے بیٹے نو دفن کر رہے ہیں
تے صحابہ نے سنیا تواڈے بھی آنسو بہ رہے نے رسول اللہ کے آنسو. میرے نبی فرماتے نے آنسو صبر دے خلاف نہیں ہے. آپ فرماتے نے یا ابراہیم اننا بفراقک لمحزونون. ابراہیم پترا تیری جدائی نے میرا لک بن کے رکھ چھڑیا ہے، لیکن زبان وچوں میں جملہ اوہی بولاں گا جنہ جملیاں نال میرا رب راضی ہو جائے گا. رسول اللہ کے آنسو. آخری دو حدیث بھی سن لو تو بیان میں کمپلیٹ کر دیا نا. میرے نبی علیہ السلام دی جدو شادی مبارک ہوئی ہے نا، شادی ہون لگی ہے نا حضرت خدیجہ رضی اللہ عنہا دے نال، تے میرے نبی دے دادا جان سردار عبدالمطلب آندے نے حمزہ جی، عباس جی، ابو طالب جی، اللہ اکبر، سارے میرے نبی دے چچے جڑے بھی سننا اس وقت موقع سر موجود حمزہ، عباس، عبدالمطلب انہاں نو بلا لیندے نے. فرماندے نے پتراں دیاں شادیاں براتاں تے ویاہ جڑے ہوندے نے ماواں بغیر ادھورے ہویا کردے نے. ماواں بغیر براتاں نہیں سجدیاں، ماواں بغیر جنجاں چڑھدیاں اچھیاں نہیں لگدیاں، تے ماواں بغیر شادیاں تے خوشیاں ادھوریاں ہویا کردیاں ہیں. جس گھر وچ ماں نہیں ہوندی شادی دے موقع تے اس ٹبر دے اتھوں ضرور آ جاندے نے، اس دلہے تے دلہن دے آنسو ضرور ماں نو یاد کر کے آ جاندے نے. عباس آندے نے، حمزہ آندے نے ابو جی کتنا کرنا ہے؟ فرمایا انج کرو، آمنہ تے رب نو پیاری ہو گئی، اج میں شادی کرنی ہے، اج شادی کرنی ہے سونے محمد صلی اللہ علیہ وسلم دی. تے ادھا کرو ایدی رضائی ماں حلیمہ نو ہی بلا لو. حلیمہ آ گئی ہے. وہ میرے نبی دا دادا بھی دنیا تے موجود نہیں ہے، میرے نبی دا چچا ابو طالب بھی دنیا تو چلے گیا ہے. اے حمزہ تے عباس میرے نبی دے چچے موجود ہیں. اللہ پیغام پہنچایا گیا ہے حلیمہ تے کولنا، حلیمہ تیرے بیٹے دی شادی تیار ہے، تے تینوں حمزہ تے عباس نے صدا گھلے. آجا مکے دے اندر آجا، دن پا دیتے گئے ہیں. جناب حلیمہ آئیاں نے ادھروں میرے نبی دی جانج چڑھن لگی ہے. سبحان اللہ. میں صدقے قربان جاواں، میرے نبی لاڑا بن کے، میرے نبی دلہا بن کے برات تیار ہوئیے، جانج چڑھن لگی. میرے نبی دیاں پھوپھیاں موجود نے، چاچے موجود نے، حلیمہ موجود نے، تے حمزہ عباس تے میرے نبی دے چاچے تے پھوپھیاں دی نے. حلیمہ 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 قریب ہوئیے جی حکم ہوئے سردارو. آندے نے اپنے پوت دے سر تے ہاتھ پھیر، پیار دے اپنے پوت نو کنڈ تے ہاتھ پھیر تے چاڑیے جنج تیرے بیٹے محمد دی. ہاتھ پھیر اپنے بیٹے نو. تو آمنہ دی جگہ تی ہے، آمنہ اج ہوندی تے ہور گلاں ہونیاں سن، لیکن تینوں بلائے تو ماں ہی لگ دیے محمد صلی اللہ علیہ وسلم دی. ہاتھ پھیر اپنے بیٹے نو. حضرت حلیمہ سعدیہ رضی اللہ عنہا جدوں انج میرے نبی نو ہاتھ پھیرن لگے نیاں نے نا، انج میرے نبی نے سر کے کیتے تے حلیمہ ہاتھ پھیر رہیاں نے. میرے نبی سامنے ہوئے نے تے حلیمہ کنڈ تے ہاتھ پھیر رہیاں نے. او لوگو میں بڑیاں بڑیاں براتاں تے دلے پڑے نے، نکاح پڑھائے نے، جنہاں دیاں ماواں فوت ہوندیاں نے قسمیں رون پہ جاندے ہیں. میرے نبی نو جدو اما حلیمہ نے ہاتھ پھیریا نا تے اپنی ماں آمنہ یاد آ گئی. انج میرے نبی ویندے نے، اللہ سین اندر ویندے نے، سارے نے. پھر میرے نبی اپنے کمرے ال ویندے نے، اپنے گھر والے پاسے ویندے نے تے امی یاد آ گئی ہے. میرے نبی رون لگ پے نے. رسول اللہ کے آنسو اتھے بھی میرے نبی دے آنسو گرے کھین. تے جڑے ویلے نبی علیہ الصلوۃ والسلام اللہ پر گئے نے نا تے ماں جی خدیجہ دے نال شادی ہوئے تے وہاں پسائیاں نے نا. تے حضرت حلیمہ دیاں نے بیٹا محمد مینوں ہن جان دی اجازت دتی جاوے نا. فرمایا اجے نہیں جانا، 2 دن اور میں رکھنے اپنی امی نو. اے دے بعد میرے نبی نے اپنی امی دی تیاری بنائی ہے. تے آپ فرماتے نے خدیجہ میرے واسطے اے ہوئی آمنہ وے، میرے واسطے اے ہوئی میری ماں، خدمت کر، عزت کر. تے سرفراز حیدر جمعے اندر پیغام دینا چاہتا ہے، جیڑی بیوی اپنے گھر والے دا دل جتنا چاہتی ہے اپنی ساس دی عزت کریا کرے.
اپنے سورے دی عزت کریا کرے جویں ماں خدیجہ کر رہی ہے نا. او میری کملی بہن تیرا غلط خیال ہے. اگر تیری ساس تیرے تے ناراض ہے تیرا گھر وس ہی نہیں سکدا. آخر تیرے گھر والے دی ماں ہے تو نے مجبور ہو ہی جانا میں. آخر او دی ماں ہے تو نے مجبور ہو ہی جانا میں. تے جے تو ساس دی عزت کرے گی نا اگر تیرا گھر والا تیرے نال نہ وی بنے قسم ہے تیری ساس تیرے گھر والے نو سامنے آ جائے گی. آکھے گی خبردار میری دھیے کوئی گل نہ کریں. خبردار میری نو کوئی اچھا نہ بولے. او میری کملی بہن ساس نو ماں جان اللہ تیرا گھر آباد کر دے گا. انہوں ماں سمجھا کر. اللہ حضرت حلیمہ دی ماں جی خدیجہ عزت کر رہی ہیں. اللہ اکبر مٹھائی بھی بنائیے کپڑے بھی بنائے ہیں. ایک اٹھ بھی ماں جی خدیجہ نے اماں حلیمہ نو دے چھڑیا ہے. تے اماں حلیمہ دیاں نے دی خدیجہ اے سارا کچھ کاتے لئے منو جان دی صرف اجازت دے دیو. توڑی بہن شیمہ کلیے گھر دے اندر توڑا ویر عبداللہ پریشان ہوئے گا. گھر کلے لگے منو کنے دن ہو گئے نے منو ہن واپس جان دی اجازت دے دیو. تے خدیجہ دیاں نے اے مٹھائی بھی لے جاؤ اے کپڑے بھی لے جاؤ اے اٹھ بھی لے جاؤ. تے اماں حلیمہ دیاں نے اٹھ نو میں کی کرنا میں ماں خدیجہ دیاں سن اے پہلے میری سواری ہویا کر دی سی ادھر ادھر جانان واسطے. تے ہون میں سواری نو کی کرنے ہون میرے سارے گھر دے تے بار دے کم میرا سونا محمد آپ ہی کر لے گا. سلل میں ہون کی کرنے سوار اے بھی تو لے کے چلی جا. اللہ ادھروں میرے نبی کھڑے نے حلیمہ نالے کپڑے میں دیئے نالے مٹھائی میں دیئے تیان دیئے پوت انہا سارا سامان میں کی کرنے. میرے نبی فرماد نے اماں اے جڑے کپڑے نے نہ میری پہن دوں جا کے دیوی. اللہ اے جڑی مٹھائی نہ لے جاویں اپنے علاقے دے اندر جائیں گی نا تے جا کے محلے اندر تقسیم کر دیویں جا کے پینڈ دے اندر ون دیویں. آخر لوگ پوچھن گے محلے والے پوچھن گے حلیمہ کدھر گئی سے تو مٹھائی ونڈی پورے محلے دے اندر. تے اونا لوگا محلے والے نو دسی میں اپنے پوت محمد دا ویاہ کر کے آئیاں. میرے نبی خوشی نال اپنی امی نو ویتا پہ کر دینے نالے رو رہے نے نالے آپ فرماد نہیں امی زندگی دے اندر کسے چیز دی لوڑ ہوئے بیٹے دے دروازے کھلے ہون گے. ایڈیاں گوڑیاں جاگو اوتے چھاواں لب دیاں نہیں ٹور جاوان ایک وار تے ماواں لب دیاں نہیں. اوے پتر بھاویں لکھ جہان تو گندے نے پر ماواں آکھن سارے جگ نالو چنگے نے. ایڈیاں مفت چا اوے نیک وفاواں لبدیاں نہیں ٹور جوان ایک وار تے ماواں لبدیاں نہیں. آخری حدیث پاک تے میرا سلام ہے. مسجد کھچا کج بھری ہے ٹوٹیاں تے بندے کھڑے نے بیر گیٹ اندر کھڑے کھین اننے بڑے احباب آئے نے کثیر تعداد اندر. اور میں ویندا پیا کئیاں نوجواناں دیاں سوں آ گئے نے کئیاں بزرگاں دی اتھروں آ گئے کھین. میرے بھی اتھروں توڑے سامنے نکل آندے نے. کئی بندے میرے کولو پوچھتے نے جماعتی سرفراز حیدر بیان کر دیں تے رون لگ پیندا میں رو رو کے بیان کردا ہیں. میں نا یار میرے واسندر گلی کوئی نہیں ہے اے مینوں کوئی پتہ نہیں لگدا اے رب دی رحمت ہے میرے ہنسوں آ جاندے ہیں جدوں میں قرآن پڑھدا حدیث پڑھدا میرے تے اتھروں آ جاندے ہیں. اللہ شاید اللہ انہاں آنسواں دے نال ساڈی بخشش فرما دے نالے رسول اللہ دیاں آنسواں دے اندر آنسو آ جانتے سنت پوری ہو جاندی ہے. جتھے میرے نبی روئے نے اوتھے ساڈے بھی آنسو آ جانتے سنت پوری ہو جائے گی. نالے نوجوانوں جدو گبرو جوان بندہ جوانی دی عالم اندر روندے گبرو دی ہانج آ جاندی ہے. اللہ قیامت والے دن عرش دے سائے نیچے جگہ دے دیندے نے.
रसूलुल्लाह के आंसू आखिरी हदीस पाक सुन लो मेरे और तुहाडे प्यारे नबी सोने मोहम्मद पढ़ो पढ़ो प्यार नाल जरा एक बार आखिरी बार पढ़ो मोहम्मद ओ माशाअल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम मेरे नबी दे सहाबा जड़े ने उन्होंने जंग ते जिहाद किया है सहाबा ओ सहाबा ओ सहाबा जदों सहाबा का नाम आंदा है ना फिर मेरे जज्बात काबू अंदर नहीं रहते फिर मेरा दिल करदे मैं पढ़दे जावां क्योंकि अल्लाह ने मैनू जानवर की पूजा कोलों बचाया अल्लाह ने मैनू घोड़े की पूजा कोलों बचाया अल्लाह ने मैनू झंडे की पूजा कोलों बचाया अल्लाह ने मैनू पंजे की पूजा कोलों बचाया अल्लाह ने मैनू शिरक दे कोलों बचाया मैं रब दा शुक्रिया किवें ना अदा करा जिन्हें मैनू तौहीद अता फरमा छड्डी है अपने नबी दी सुन्नत ते हदीस अता फरमा छड्डी है जिस रब ने मैनू सहाबा दा प्यार अता फरमा छड़िया है फिर मैं कह देना मुहब्बत नाल मैं ना शान सहाबा दी कोई ओहो तो मैदान होवे ओ पत्थर दी बारिश विच जिन्ना पढ़िया कुरान होवे ओ पत्थरां दी बारिश विच जिन्ना पढ़िया कुरान होवे बशान सहाबा दी ओ लज्जा पलेंदर ओए यार जगाया नहीं डंग सप दे जलेंदर मेरे अबू बकर रज़ी अल्लाह तआला अन्हु सहाबा ने सोनिया सोनिया अल्लाह अकबर कह दिया है उन्होंने कैदियों के अंदर एक बीबी आई जिसका नाम सफाहा है एक होने हातम ताई दी बेटी है ते अदी दी भेण है ना अल्लाह ए आंदी है मैनू अपने नबी नाल ते गल करा दियो मैनू अपने नबी नाल ते मुलाकात करा दियो नजरा गलबात करा दियो ना इंज मेरे नबी सामने आए ने सामने आए फैन ते मेरे नबी ने फरमाया है कौन है ओ सफाहा बोलिए आंगे सोने मैं हातम ताई दी धिया मैं अदी दी भेणा इंज हाथ बन्ने हुए ने ते सिरों नंगी है मेरे नबी ने फरमाया खोल दो अली रस्सियां खोल दो बिलाल खोलो खोलो ओए बीबियां दियां रस्सियां नहीं बन्नी दियां बीबियां दे हाथ नहीं बन्नी दे खोल दो रस्सियां खोलो जल्दी नाल छड़ दो खोल दो ना सहाबा ने फौरन ही रस्सियां खोल छड़िया ने सारा तो नंगी है ना मेरी तरफ देखना इंज मेरे नबी ने अपने मुज़म्मिल मुदस्सिर वाली चादर ते कमली इस बीबी दे मेरे नबी ने सार ते करा छड़िए जदों मेरे नबी ने सार ते करा छड़िए ना सहाबा ने सोनिया ए मुसलमान नहीं है सोनिया ए मुसलमान दी बेटी नहीं है सोनिया ए कोई कलमा पढ़न वाली थोड़ी है सोनिया ए मुसलमान नहीं है एक कैदने काफर औरत है मुशरका औरत है ते मेरे नबी दे आंसू बह पे रसूलुल्लाह के आंसू मेरे नबी फरमाते ने सहाबियो थी हुंदी है भावें काफर दी क्यों ना होवे बेटी बाहर हाल बेटी होया करती है ते ऐ मैं हाथ बन के अपील करके जान लगा वा ततले वाली दिया नौजवाना मैं हाथ क्यों बनना थोड़े सामने मैनू किहड़ी मजबूरी है और मैनू किहड़ी लोड़ है और मैं कोई तुहाडा कर्जा देना मैं कोई तुहाडे कोल उधार लैण वास्ते आया खड़ा मैं इन्ना सफर करके लेकिन हाथ क्यों बन ले सरफराद हैदर मैं ना नौजवानो स्कूल छुट्टी दे टाइम ते कॉलेजां दे बूहे दे सामने ना खड़े हो जाया करो चौक मल के ना खड़े हो जाया करो कैरी डब्बियां दे मगर मोटरसाइकिल ना दौड़ाया करो रक्षियां दे मगर स्कूटर ना चलाया करो अगर किसी दी धी भेण नो तू वेखेगा शायद पिछले चिंगची रक्षे दे अंदर तेरी भेण बैठी होएगी शायद मगरले कैरी डब्बे दे अंदर तेरी भेण सवार होएगी हर दी भेण नू अपनी भेण समझा कर हर दी धी नू अपनी धी समझा कर हर दी इज्जत नू अपनी इज्जत समझा कर देखे ना सी उस नबी दा कलमा पढ़दे जिस नबी ने काफरां दी बेटी दे सिर ते चादर करवा छड़ी है अल्लाह अकबर आंदी है सोनिया मेरा भाई लड़िया है मेरी गलती कोई नहीं है
ਇੱਥੇ ਮੈਂ ਕਈਆਂ ਭੈਣਾਂ ਨੂੰ ਤਲਾਕਾਂ ਵੇਖੀਆਂ ਨੇ ਜਦੋਂ ਰਿਸ਼ਤੇ ਵੱਡੇ ਸੱਟੇ ਤੇ ਹੋਏ ਹੁੰਦੇ ਨੇ ਨਾ, ਅੱਲਾਹ ਅਕਬਰ ਆਂਦੇ ਨੇ ਤੇਰਾ ਵੀਰ ਜਿਹੜੇ ਸਾਡੀ ਭੈਣ ਨਾਲ ਇਦਾਂ ਜ਼ੁਲਮ ਕਰਦਾ ਹੈ, ਜੇ ਤੇਰਾ ਵੀਰ ਸਾਡੀ ਭੈਣ ਨਾਲ ਇੰਜ ਤੰਗੀਆਂ ਦਿੰਦੇ ਤੇ ਅਸੀਂ ਵੀ ਤੇਰੇ ਨਾਲ ਇਦਾਂ ਹੀ ਕਰਨਾ ਹੈ। ਅਸੀਂ ਕਿਉਂ ਤੈਨੂੰ ਸਹੂਲਤਾਂ ਦਈਏ, ਅਸੀਂ ਕਿਉਂ ਤੇਰੇ ਨਾਲ ਅੱਛਾ ਸਲੂਕ ਕਰੀਏ। ਨਹੀਂ ਉਹ ਨਹੀਂ, ਕੁਛ ਹੋਰ ਵੀਰ ਦੇ ਇਸ ਵਿਚਾਰੀ ਦੀ ਕਿਹੜੀ ਗਲਤੀ ਹੈ, ਓਏ ਕਿਸੇ ਤੇ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਸਜ਼ਾ ਦੂਜੇ ਨੂੰ ਨਹੀਂ ਦੇਦੀ। ਇਹ ਆਂਦੀ ਹੈ ਸਫਾ ਸੁਣਿਆ ਮੇਰਾ ਵੀਰ ਅੱਧੀ ਲੜੇ, मेरी गलती कोई नहीं है। मेरे नबी ने फरमाया ठीक है तेरी दरखास्त से गौर कर दिया। मेरे नबी ने फरमाया अली दा खेमा लगा देवो, ये खाने का इंतजाम करो, सामने निगरान चौकीदार मुहाफिज भी अच्छा खड़ा होना चाहिए ना। एक दिन लंघ गया, दूजा दिन लंघ गया, अज तीजा दिन आए मेरे नबी दे ए प्यारे अली नू सफा कहंदी है सवेरे सवेरे जदों नाश्ते रोटी खाने दुध दे वास्ते अली पा गए ने ना हजरत बिलाल नाल ने ते सफा आंदी है अज 3 दिन हो गए ने तुहाडे नबी ने मेरी दरखास्त गौर ही नहीं कीता। मैं ते सुनदी सां तुहाडा नबी रब ने जहाना दी रहमत बनाया वे। सुबहान अल्लाह सुबहान अल्लाह। मैं ते सुनदी सां तुहाडा नबी अल्लाह ने जहाना दी रहमत बनाया खैना। अल्लाह इन्ना तक जोर दी नमाज दा वक़्त होए, जदों जोर दी नमाज होई है ना ते मेरे नबी फरमाते ने अली जी प्यारे नबी जी ओ बिलाल जी आका फरमाया मेरे नाल चलो सफा दे खैमे वाल जाइए। इंज मेरे नबी ने एक सूट लिया होया वे, इंज कपड़ियां दा सूट मेरे नबी ने लिया होया है। ते जेड़े पहुंचने सफा दे खेमे ते फरमाते ने सफा मैनू तेरी दरखास्त याद सी लेकिन मैं तेरे वास्ते कपड़े बना रहा सा, जोड़े ते इंतजाम कर रहा सा। ओए मेरे घरों तो खाली ओए सकियां भैणां नू ओए मां जमियां भैणां नू ईदां भी ना देने वालो, खुशी गमी ते उन्हां दे जानू ही ना बनने वालो, रोंदियां घरों डोर देने वालो। ओ तेरा नबी ते एडा लजपाल ते राठ ते दना ते बावफा ते जहाना दी रहमत है। काफरा दी धी आइए मेरे नबी आंदे ने खाली नहीं जाना, मैं जोड़ा बना रहा सा, मैं कपड़े बना रहा सा। ऐ फड़ मेरी भैन दे कपड़े ने ते जा अल्लाह दे हवाले। सफा दी सोने हुण कपड़े बाद अंदर फड़ांगी, पहले कलमा पढ़ाओ ते मैनू मुसलमान कर लवो। कलमा पढ़ के मेरे नबी दा मुसलमान हो गई है। मेरे नबी ने फरमाया जाओ छड़ के आओ ना। 10 सहाबा मेरे नबी दे छड्डण वास्ते जा रहे हैं। जिथे किसे तकाजे दी बात होंदी है सफा इशारा कर दिए, खुदा दी कसम सहाबा दूर दूर निकल जाते ने, दूर दूर चले जाते हैं। इंज सामने पहाड़ी आ गई है, पहाड़ी तो नीचे उतर रही है सफा। 10 सहाबा मेरे नबी दे नाल हैं। अल्लाह अकबर। ते सामने अदी बैठा होया ते फौजी बैठे हुए आंदने सफा आ गई है, नाल मुहम्मद सिपाही आ गए हैं। कहो ते तीर मारिए, कहो ते नेज़े मारिए, कहो ते ना दा तिक्का बोटी कर दईए। ते अदी कहंदे कोई गल नहीं, इन्हां लागे आ लैण दिओ, नेड़े ते आ लैण दिओ, मैनूं कोई गल पुछ दस ते लैण दिओ ना। अल्लाह अकबर। जिहड़े वेले सफा आईए ना ते अदी आंदे भैणे दुश्मन दी कैद निभा के आईए, तेरी इज्जत दा की बनिया। ते मेरे नबी दे गरीब सहाबा कसम जुतियां टुटियां होइयां, बट्टन बीड़े कोई ना इत्थे कंडे लाए हुए ने ते सरां वट वट के जुतियां नू गड्डां लाइयां होइयां हैं। तलवारां ते टाकियां ते लीरां वलियां होइयां ने ते कुर्ते मैले ते उत्ते पैबंद लगे होए हैं। सिरां ते कईयां दे कपड़े ते साफी कोई नहीं ने। गरीब मेरे नबी दे सहाबा पर दिल दे अंदर ईमान दी दौलत नजरां झुका के खड़े हुए ने, नीवियां पा के खड़े हुए ने। जिहड़े वेले अदी आंदे ने तेरी इज्जत दा की बनया, उस वेले सफा आंदी है वीरिया नाराज नहीं होना। जेड़ा शर्म हया मैं मुहम्मद दे सहाबा दियां निगाहां दी अंदर वेखिए, मैनू काबे दे रब दी कसम मां जमिया वीरा ओ हयात मैनू तेरियां निगाहां दे अंदर भी नजर नहीं आया। ओ हयात मैनू तेरियां निगाहां च भी नजर नहीं आया। इंज सहाबा खड़े हुए ने। अल्लाह अकबर। ते अदीब दी भैन बोलिए आंदी है सुन वे वीरा
اے جو وانگ فقیران جڑے نال میرے نی آئے پیری جتیاں کھاجی والیاں تے گل ٹاٹ جنانے پائے انج سیاں بول اشارہ کر دیئے تے ویر نوان دیئے ویکھیا نہیں نا میرے تائیں سن تو انان دا چالا پر ویکھن والی ایک پیر انان دا او جدا نام محمد آلہ صلی اللہ علیہ وسلم اللہ اکبر اچھا انج دی گالے ادیب ہی آ گیا بھین دے نال آ گیا خدا دی قسم دوئیں بھین تے بھرا کلمہ پڑھ کے میرے نبی دا مسلمان ہو گئے نے تے میرے نبی دے خوشی نال آنسو آ رہے نے رسول اللہ کے آنسو رب دا قرآن پہ پڑھدا حق دا اعلان پہ کردا تے بیان ختم پہ کردا فرمایا اللہ قد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف رحیم وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.